سیدنا حضرت سفیان سوری فرماندے نے العالم طبیب الدین اسکالر از اے ڈاکٹر آف ریلیجن، جیویں تہاڈی ہیلتھ واسطے ڈاکٹر ہوندا ہے اللہ دے دین دا جڑا عالم ہوندا ہے او بھی دین دا ڈاکٹر ہی ہوندا ہے، اور بہترین ڈاکٹر وہ ہوندا ہے جڑا مرض مطابق دوائی دے وے، مرض کوئی ہور ہوے دوائی کچھ ہور ہوے، ابزرویشن معززین علاقہ ہذا علماء قراء کرام سارے حضرات پر لکھے نے تہاڈی ابزرویشن ہے مشاہدہ ہے، ساڈی بھی ابزرویشن ہے مشاہدہ ہے، کروڑا مبارک انہاں بچیاں نوں جنہاں دے سینے چ اللہ نے اپنا قرآن سجایا ہے، سارے بول دو ذرا، سارے بول دو سبحان اللہ، تے کروڑا مبارکاں انہاں دے والدین نوں جنہاں دی اولاد حافظ قرآن بنی، اور اس پرفتن دور چ بے حساب مبارکباد انہاں والدین نوں ماڈرن دور فیشن ایبل وقت ہووے تے بچیاں حافظ قرآن ہون، بچیاں حافظ قرآن ہون، لکھاں مبارک انہاں دے والدین نوں، اور اللہ انہاں بچیاں دا صدقہ اساں سارے دی بچیاں نوں دین دا حافظ اور قاری بنائے.